الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار مدحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. اجدائی پاکیزہ اجتماع بسلسلہ 7ویں سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. آپ دیس علاقہ المدینہ ٹاؤن نواپنڈ ہربنسپورہ پل داتا دی نگری لاہور دے اندر انعقاد پذیر ہے. میں تمام منتظمین محفل دا شکر گزارا بھائی محمد مدثر اور انہاں دے دیگر تمام رفقا دا. میں فردن نام تو واقف نہیں ہوں. اللہ رب العزت دی بارگاہ وچ دعائے اللہ سارے دی حاضرینوں قبول فرمائے. قرب و جوار تو تسی بھی تشریف لے آئے. اللہ تبارک و تعالیٰ سارے نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے. چگیاں محمد وقت جٹ برادران اور دیگر احباب آئے ہو. رب تعالیٰ سارے نو اجر کثیر عطا فرمائے. مبارکباد دے مستحق ہو کہ زندگی دی ایک رات پھر حضور دے ذکر چ گزر چلی ہے. یقین کرو میں تواڈے بختاں نو سلام کرنا اور تانوں میں ہدیہ تبریک پیش کرنا, ہدیہ تہنیت پیش کرنا کہ میں دیکھ رہا کہ زیادہ بلکہ سارے نوجوان بیٹھے ہیں ماشاءاللہ. اس گئے گزرے دور دے اندر نوجوان طبقے میلاد دی محفل وچ بٹھانا بڑا مشکل پٹھان ہے اور بڑا مشکل کام ہے. یقیناً تواڈے دلوں تے اللہ دی رحمت دا نزول ہو رہا ہے کہ تانوں ساری رات حضور دے ذکر وچ سرور ملے, لذت ملی اور تسی اس محفل وچ آئے ہو. میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا جو کچھ ہٹی دے وچ ہووے سو کڈنا ونجارے, ہک ونجارے موتی ویچن ہک من کے کج کھارے. دکان تو انسان سودا لین جاندا ہے جتھے دکان تو پتہ ہوئے تو مل جاندا ہے. اج دنیا دے اندر ہر انسان پریشان ہے. کوئی مہنگائی تو پریشان ہے, کوئی رشتہ تو پریشان ہے, کوئی عزیز و اقربات ہو, کوئی گھر دے ماحول تو پریشان ہے, کوئی کاروبار دی وجہ تو پریشان ہے. اس نے اولاد دی پریشانی ہے. ہر انسان سکون دی تلاش ہے.
اس سکون دی تلاش وچ انسان بھٹکیا پھردا ہے. کوئی فلم دیکھ کے سکون لینا چاہتا ہے, کوئی فیس بک تے سکون لینا چاہ رہے ہے, کوئی کیبل دیکھ کے سکون قلب دی دولت تلاش کر رہے ہے. مگر اللہ نے قرآن مجید اندر اصول مرتب فرما دیتا, فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب. اللہ فرماتا خبردار دلاں دا اطمینان اللہ دے ذکر وچ. تو تسی ٹھیک دکان تے آ گئے, کپڑے والی دکان تے جا کے بندہ گوشت مانگے مل جائے گا, اور گوشت والی دکان تو بندہ کپڑا لے بن جاوے تو نہیں ملے گا. سکون اللہ نے رکھا ہی اپنے ذکر والی دکان ہے. تو تسی سکون قلب دی تلاش ہے ساری رات بیٹھے رہے ہو, یقین کرو تسی ٹھیک دکان تے آئے ہو. یہی وہ جگہ جتھے حضور دی ذکر دی وجہ تو اللہ دے ذکر دی وجہ تو دنیا دا سکون تقسیم کیتا جاندا ہے. انشاءاللہ جدو تسی صبح سو کے اٹھو گے نا تو تانوں محسوس ہوئے گا کہ میں رات محفل چ گزاری, اور جڑا دل تے انسان دے سکون نازل ہوندا ہے نا اونوں رحمت کہندے نے. جڑی اس ویلے خدا دی رحمت اس محفل تے وس رہی تے تواڈے دلاں چ سکون نبی پاک دے ذکر نال آ رہے, اینوں بھی رحمت کیا جاندا ہے. تو میں میرے طرف تو مبارکباد دے مستحق ہوں کہ رات تساں حضور دے ذکر چ گزاری ہے. نوجوان طبقہ زیادہ بیٹھا ہے, اللہ تبارک و تعالی مینوں اور تہانوں اللہ سانو سارے نو نبی پاک دی رحمت للعالمین جو حصے نصیب فرماوے. مینوں مدثر نے کہنے چاہے جو دل کر دے سنا دیو, بس حضرت داعیہ قلبی والا واقعہ ضرور سنایا جے. اس واقعے دے نال ہی میرے ذہن چ فوراً موضوع آ گیا. میں ممبر رسول تے بیٹھا, میں کدے تیاری کر کے یا سوچ کے تقریر نہیں کی تھی کہ میں کی سنانا ہے. ممبر تے بیٹھ کے جو سائیں عطا فرما دیندے نے میں او تقریر کر دینا. تو انہاں میں آکھیا حضرت داعیہ قلبی والا واقعہ سناؤ. اج میرا دل کردا میں تانوں اس واقعے دے تحت تانوں میں انتظار رسول سناواں. اج میں تانوں عرض کراں کہ میرے نبی تے آمد تو پہلے کون سی جڑا میرے نبی دے آمد دا انتظار پیا کردا سی. انتظار مصطفیٰ کنے نبی پاک دے آمد تو پہلے کیتا. حضور علیہ السلام دا صرف دنیا تے تشریف لے کے آنا ایک کوئی معمولی واقعہ نہیں سی. اس واقعے دی کئی صدیاں نے تربیت کیتی, ہزاراں سال گزر گئے سن دنیا نو کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم دا انتظار کردے ہیں. قرآن مجید دی جڑی آیت مبارکہ پڑھی, اللہ نے ارشاد فرمایا لقد جاءکم رسول. اللہ نے ارشاد فرمایا تحقیق تو ہاڈے کول آگے رسول. سبحان اللہ بولو, مینوں پتہ ہے کہ رات اتنے بجے بندہ سبحان اللہ کہن جو گا رہندا ہی نہیں بھائی. سچی گل ہے کہ 2:30 بجے بولنا بھی مشکل ہوندا ہے تے بلانا بھی مشکل ہوندا ہے. تو میں کوشش کرنی ہے کہ میں تانوں اپنا پیغام سناواں. ضروری نہیں کہ تسی سبحان اللہ کہو گے میری تقریر لگ جائے گی تے مینوں پھر سکون ملنا. نہیں, تسی میرا پیغام بھی لے جاؤ. میں نہ تانوں سر سناون آیا, نہ تانوں ترنم سناون آیا, نہ اپنی آواز میں تانوں اتار چڑھاؤ سراں دے بھی نہیں سناون آیا. میں تانوں حضور دی عشق دی دولت تقسیم کرنے واسطے آیا. او سینیاں چ لے کے جایا جے. اللہ تبارک و تعالی صالح نو عطا فرمائے. ایک باری سبحان اللہ اچو بولو تو میں تقریر شروع کر دے بھائی. کسی نبی نو بھیج کے اللہ نے فرمایا الہ عاد, اساں قوم عاد والے بھیجیا. کسی نبی نو اللہ نے فرمایا الہ ثمود, اساں قوم ثمود والے بھیجیا. کسی نبی دی باری فرمایا الہ قوم ہی, اساں اس نبی نو انہاں دی قوم والے بھیجیا. کسی نبی دے بارے اللہ نے فرمایا الہ مدین, اساں انہاں نو مدین شہر والے بھیجیا. جدو آئی نا کملی والے دی باری اللہ نے فرمایا لقد جاءکم رسول, اللہ نے فرمایا میں تہاڈے کول رسول بھیجیا. اتھے نہ قوم دا, نہ شہر دا, نہ بستی دا, کسے دا ذکر نہیں. تائیں کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے فران دی چوٹی تے کھلو کے جدو اعلان فرمایا تو ارشاد فرمایا انی رسول اللہ الیکم جمیعا. فرمایا میں قوماں تے پنڈاں تے شہراں دا نبی بن کے نہیں آیا, سارے دے رسول بن کے. فرمایا میں تو ہاڈے سارے کل اللہ دا رسول بن کے آیا, کیونکہ سارے انتظار میرے کملی والے دا کر رہے سن نا کہ اللہ نے پھر سارے کل بھیجیا. فرمایا سارے کل میرا رسول آیا. ہو سکتا ہے علماء تشریف فرمانے قوم دی ضمیر اللہ فرماندا جاءکم تو ہاڈے کل آیا. ایک قوم کون ہے؟ مکی, مدنی, پاکستان والے, امریکہ والے نہیں. جتھے بھی کملی والے دا غلام باسدا ہے اوتھے ہی رسول آیا ہے.
اللہ فرماندا ہے لقد جاءکم رسول، تہاڈے کول میرا رسول آ گیا جے۔ گرامی قدر حضرات، آئیے میں تانوں چند قرآن دی آیات سناواں کہ میرے نبی دے آمد تو پہلے میرے نبی دا ذکر کتھے کتھے موجود سی۔ میں تانوں آکھ بیٹھا سبحان اللہ نہیں کہنی، تسی گل دے پکے نکلے ہو، بول دے ہی نہیں۔ میں نے پتہ سردی ہے، پر عشق رسول دی گرمی پیدا کرو نا یار۔ اسٹیج والے ہاتھ چوکے نا انہوں ذرا دسیا جو سبحان اللہ کی میں بول رہی ہے۔ تسی جنہ اونچے بیٹھے ہو نا اونا اونچا بولو سبحان اللہ۔ اللہ سارے دے وقت بلند اونچے کر دے، اونچا بولو سبحان اللہ۔ اللہ نے رضا فرمایا وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُم مَّا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ۔ دوسری ایت پاک اللہ نے رضا فرمایا الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل۔ اللہ فرماندا اے اوہی رسول آیا جدا ذکر اس تو پہلے تورات وچ بھی سی، انجیل وچ بھی سی۔ اچھا بولو سبحان اللہ۔ اللہ فرماتا وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُم مَّا عَرَفُوا۔ اللہ فرماتا ہو یہودیو میرے نبی دے آمن تو پہلے میرے نبی دے وسیلے پا کے دعاواں قبول کران دے رہے ہو۔ ہن میرا یار آ گیا تے فَلَمَّا جَاءَهُم مَّا عَرَفُوا، اللہ فرماتا میرا یار آ گیا تے پہچان دے ہی نہیں، کفروا بہ، انکار کر دے میرے یار دا۔ اللہ فرماتا فلعنۃ اللہ علی الکافرین، او کافر تواڈے تے لعنت ہوے۔ اللہ فرماتا ہے میرے یار نو پہچان دے ہی نہیں۔ کتابہ چ نام میرے یار دا پڑھ کے، آسمانی کتابہ دے اندر میرے محبوب دا ذکر پڑھ کے تے اپنی دعاواں محمد دے صدقے چ قبول کران دے رہے ہو، میرے یار دا وسیلہ پا کے تے جنگاں چ فتح لیندے رہے ہو تے اللہ فرماتا میرے یار دا وسیلہ پا کے تے پتر لیندے رہے ہو۔ اج میرا یار آ گیا تے پہچان دے ہی نہیں۔ پتہ چل گیا کملی والے دے آمد تو پہلے قوماں نو پتہ سی کملی والا آن والا ہے۔ تائیوں تے حضرت حسان بن ثابت ارشاد فرماتے ہیں جدو نبی پاک پیدا ہوئے تھے میں چھوٹا جا بچہ سا، مدینے واسدہ سا، تے آپ فرماتے ہیں میں یاد ہے اس رات ایک یہودی اپنے مکان دی چھت تے کھڑا ہو کے تے شور مچا رہا سی تے کہندا سی او مدینے دے یہودیو او جیڑا تارا محمد دے پیدا ہوون تے چڑھنا سی او تارا چڑھ گیا آج، او تارا چڑھ گیا آج جیڑا محمد دے پیدا ہوون تے چڑھنا سی۔ اور کتاباں چ لکھیا ہے کہ یہودیاں دے کول حضرت یحییٰ علیہ السلام دا جبہ مبارک سی، جبہ مبارک جدو حضرت یحییٰ علیہ السلام نو یہودیاں نے قتل کیتا نا تے اس جبے دے اوتے حضرت یحییٰ دے خون دے دھبے سن، نشان سن، تے یہودیاں دی کتاباں چ لکھیا سی اس جبے دے وچوں جس دن تازہ خون ٹپکے گا اس دن سمجھا جے محمد عربی دے ابو حضرت عبداللہ پیدا ہو گئے۔ سارا کچھ کتابہ چ پہلے موجود سی، تائیوں لوگ مصطفیٰ دا انتظار کر رہے سن۔ گرامی قدر حضرات اے نہ سمجھے آجے 12 ربیع الاول نو حضور آئے تے میرے نبی نو پھر عظمتاں ملیاں، نا نا لوگاں نو آ کے عظمتاں مل دیاں، میرا ماہی عظمتاں لے کے آیا ہے۔ کملی والا عظمتاں نال لے کے آیا، جنہوں عظمت مل دیئے انہوں در مصطفیٰ تو مل دیئے۔ گرامی قدر اللہ رب العزت نے اپنے حبیب دا عمل دا ذکر بہت پہلے فرما دیتا۔ تائیوں تے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام کعبے چ کھلو کے کہہ رہے ربنا وابعث فیہم رسولا، 4000 سال پہلے کنے 4000 سال پہلے میرے نبی دے آمد تو ابراہیم کعبے تے کھلو کے میرے نبی دے واسطے دعاواں پہ کر دے تے کہندے یا اللہ او رسول میری نسل جو پیدا فرماویں۔ میرے نبی دے آمد تو 500 سال پہلے حضرت عیسیٰ علیہ السلام کہہ رہے وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد، فرمایا جڑا میرے بعد رسول آنا ہے او دا نام احمد ہوے گا۔
اے میرے نبی تو 500 سال پہلے دی بات ہے گرامی قدر حضرات تائیوں تے حضرت موسیٰ علیہ السلام کہہ دے سن کہ یا اللہ اللہم انی اجعلک اللہم اجعلنی من امت محمد یا اللہ میں محمد دا امتی بنا دے یار میرے نبی دے آمد پہلے اے نبی کیوں ذکر پہ کر دے سن کیونکہ انتظار سی نا مصطفیٰ دا انتظار سی مصطفیٰ دا آؤ میں تو ہنو چند واقعات دیتے سناوا تاکہ میرا چونکہ موضوع پختہ ہو جائے توڑے سینچ میں قرآن بھی سنا دیتا حدیث بھی سنا دیتی کہ میرے نبی دے آمد تو پہلے میرے نبی دا ذکر موجود سی نبی پاک دے آمد تو 1000 سال پہلے کتنے سار بولے کتنے علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ نے بخاری شریف دی شرح چ لکھے سرکار دی آمد طیبہ تو 1000 سال پہلے یمن دا ایک بادشاہ جدا نام سی طبہ حمیری طبہ حمیری نے خیال کیتا کہ میں ساری کائنات نو فتح کرنا ہے میں ساری دنیا نو فتح کرنا ہے میں ساری زمین دے اتے بادشاہت کرنی ہے خیال لے کہ طبہ حمیری اپنے ملک یمن چو نکلے آ نوجوانوں جب طبہ حمیری یمن چو نکلے آتے جس شہر چ جاندے انہوں فتح کر دے جس شہر نو فتح ملک نو کر دے اس ملک دے جتنے علماء حکماء جتنے علماء اہلیان علم و حکمت انہوں نے اپنی فوج چ شامل کر لیندے حکیم بھی علماء بھی نجومی بھی اپنی فوج چ شامل کر لیندے جوں جوں اگے جا رہے اُدھی فوج بدھتی جا رہی علماء زیادہ ہوندے جا رہے حکیم لوگ زیادہ ہوندے جا رہے نجومی بدھتے جا رہے حتیٰ کہ اُدھی فوج اتنی بڑی ہو گئی کہ جس ملک سے جاندہ انہوں جنگ کرنی نہیں پہنی اس ملک دا بادشاہ آپ ہی اپنا ملک دے حوالے کر دیں دے اتنی بڑی اُدھی فوج ہو گئی ٹوڑیا جدو مکہ المکرمہ آیا نا کہ او دا کسے استقبال ہی نہیں کیتا انہیں آکھیا کہ میں اس شہر نو برباد کر دے مانگا انہا میرا استقبال کیوں نہیں کیتا علماء کٹھے ہو کے آگے تے کہنے لگے اس شہر دے اندر ایک گھر جنہوں بیت اللہ کہہ دینے مکی کہندے نے کہ او اللہ دا گھر اللہ دا گھر اس گھر دے نال اے اتنا پیار کر دینے کہ اے اپنے آپ نو سمجھنے سے کہ اسی اللہ دے گھر دے ہمسایاں ساڑھے نال ود کے تے عظمت والا ہی کوئی نہیں تے جدو او اپنے تو ود کے کسی نو عظمت والا سمجھ دے نہیں پھر تیرا استقبال کیوں کرن تو ہماری نے خیال کیتا کہ ہووے نا تے میں او گھاری نہ مٹا دے ماں نہ گھر روے گا نہ انہ دا فخر باقی روے گا نہ کعبہ ہی مٹا دینا جدو نے خیال کیتا تو دے سرچ اچانک شدید درد شروع ہو گیا توجہ ہے میں تھوڑی جی تو انو تمہی سنا لما پھر میں توڑے ذوق دی تقریر سناوا گا آج میرے ذوق نو خراب نہ کرے آجے ہیں انجی دی مستی چ میں کدے کدے آنا بھائی تو باہ میری دے سر چ درد شروع ہو گیا انہوں خیال کیتا میں کعبہ مٹانا ہے ایک آیا سی نا کعبہ مٹاون واسطے یاد ہے نا تے اللہ نے ابابیل بھیجے چھوٹا جا پرندہ ہوندہ ابابیل چھوٹا جا پرندہ جدو آیا نا مٹان واسطے کعبے نو تے ہاتھیاں دا لشکر لے کے آیا جڑا سب تو بڑا ہاتھی سی اُدا نام سی محمود نوجوانوں اس ویلے نبی کریم اپنی ماں دے شکم میں چسن جڑے ویلے بادشاہ آیا نا او بھی یمن دا سی آیا کعبے نو مٹاون واسطے تے انہیں مکے دے بعد ڈیرا لگایا تے حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ دے اونٹ پہ چار دے سن انہیں 100 اونٹ قبضے چلے لیا تے پیغام بھیجیا کہ میں کعبہ مٹاون واسطے آیا تے تیرے اونٹ میں قبضے چلے لینے حضرت عبدالمطلب چکے کعبے دے متولی سن تے آپ آکے تے بادشاہ نو کہنے لگے بادشاہ میرے اونٹ منو دے گھر والا جانے تے تو جانے گھر والا جانے تھے تو جانے انہیں بڑا حیران ہو کے آکھیا میں کعبہ مٹاون آیا تے تینوں اپنے اونٹاں دی پئی ہے تو اونٹ بیچارے ہیں مینوں اے نہیں آکھیا کہ کعبے نو نہ مٹاویں تے اونٹاں دی پئی ہے آپ نے فرمایا اونٹ میرا مال ہے گھر اودا ہے
او جانے تے تو جانے نوجوان نے لگا کہ نبی کریم دے دادا جان جڑے ویلے کعبے دے اندر آئے میں سیرت دی کتاباں پڑھے اس ویلے سیدہ آمینہ بن نال نے کعبے دا طواف کر کے حضرت عبد المطلب رونے لگ پئے کہ رو کے عرض کردے نے کعبے والیا دنیا دے انسان بھی اپنے گھراں دی حفاظت کردے نے عرض کیتی اللہ تو بھی اپنے گھر دی حفاظت کرنی عرض کیتی کعبے والیا اپنے کعبے دی حفاظت کری عرض کیتی اللہ میں بڑا عاجز بندہ ہوں یا اللہ میں تیرے کعبے دی حفاظت نہیں کر سکتا عرض کیتی اللہ او بڑا بندہ بادشاہ ہے ہاتھیاں دا لشکر لے کے آیا عرض کیتی اللہ اپنے گھر دی حفاظت کرنی ادھر نبی کریم دے دادا جان کعبے دا پردہ پھڑ کے دعا پہ کر دینے نبی کریم دی امی آمین آمین پیاں آخریاں نے سیدہ آمینہ آمین کہہ رہی ہیں نوجوان ابابیلہ دا لشکر آ گیا انہاں دے لباں دے اندر چھوٹے چھوٹے پتھر نے مفسرین فرما دے ادھر ہاتھیاں دا لشکر آیا ادھر ابابیلہ دا لشکر آ گیا او ابابیلہ ہاتھی دے اوپر آ کے اپنے منہ دے وچوں چنج دے اندروں جڑے ویلے پتھر سٹدا ہے ہر پتھر دے اوپر ایک کافر دا نام لکھے ہے او پتھر آ کے سے کافر دے جسم دے اوپر ڈگدا ہے نوجوانوں کتاباں وچ لکھیا انہاں دے جسم دا ماس انہاں دے جسم دا گوشت جھڑ جاندا ہے ہڈیاں باقی رہ جاندیاں جدے اوپر پتھر ڈگدا ہے او دے جسم دا گوشت جل جاندا ہے ہڈیاں باقی رہ جاندیاں او جڑا بڑا ہاتھی ہے جدا نام محمود ہے نوجوانوں جڑے ویلے ہاتھی نو اگے کر کے تے او بادشاہ کہنے لگا اس کعبے نو گرا دے نوجوانوں جڑے ویلے ہاتھی نو کعبے ول لے کے جاندا ہے ہاتھی مڑ کے پیچھے یمن ول دوڑدا ہے او ہاتھی نو مار دے ہاتھی مڑ یمن ول جاندا ہے جدوں ادا رخ موڑ دے یمن ول دوڑدا ہے تے تو کعبے ول کر دے بیٹھ جاندا ہے اونے کعبے دا ادب کیتا مفسرین فرما دے نے اونے کعبے ول منہ کر کے سجدہ کیتا تے نبی پاک دی امی ول ویکھ کے ہاتھی بولے آؤ تے کہن لگا سلام محمد نور نو سلام محمد نور نو علماء فرما دے جڑے جانوراں نے قیامت میں جنت جانے انہاں دے ہاتھی بھی موجود ہیں لاہور دے رہن والےو ہاتھی جانوراں کے نبی نو نور منے تے دوزخ نہیں جا سکدا محمد دا کلمہ پڑھ کے نور منے دوزخ کیویں جا سکدا سنی ماں دا پتر بولے سبحان اللہ یار ہاتھی جانور ہو کے نور منے تے جنت چ جاوے یار جانور نور منے تے جنت چ جاوے امتی نور منے دوزخ چ کیویں جا سکدا ہے اس ہاتھی نے بھی آکھیا سلام ہوئے محمد نور نو پتہ چلیا پہلے بھی میرے نبی دا ذکر موجود سی جانور بھی جان دے سن کے نبی آوے گا تائیوں سیدہ آمینہ فرما دیا کملی والے میرے شکم دے اندر سن تے آپ فرما دیا میں نے پتھران جو آواز ہوندی سی السلام علیکم یا ام رسول اللہ سنی ماں دا پتر بولے سبحان اللہ اسٹیج والے روند نہ مارو بولو سبحان اللہ علامہ محمد عمر رضا آسی صاحب تشریف لکے آئے یقیناً کدھر حضور دے بارگاہ چا حاضری پیش کر کے آئے ہوں گے اللہ تعالیٰ مزید عزت عطا فرمائے انہوں اچھا بولے مت انہوں موڑ اپنے واقع بلّہ چلا تب ہماری نے خیال کیتا ماں کعبہ ہی نہ مٹا دما چھوٹا جا پرندہ ابابیل انہیں بھی کعبہ بچایا یا جو چھوٹی جی مکڑی جڑی جالا بوندی ہے تے جدو ابو جال میں نبی نو ڈھونڈا غار سور چ ہجرت دی رات آیا تے انہیں مکڑی نے جالا بنا دیتا تے نجومیاں نے آکھیا تے سارے کہہ لگے کہ جے نبی وچ گئے ہوندے غار وچ تے جالا ٹوٹنا نہیں سی وچ نہیں گئے چھوٹی جی مکڑی نے جالا بنایا اوتھے چھوٹے جے ابابیل نے کعبہ بچایا
تے انہیں دسیا میری قدرت یقین رکھی میں ابابیلا کولو ہاتھی مروا لینا تے مچھرا کولو نمرود مروا لینا او دی قدرت دے کارخانے چ چھوٹیاں چھوٹیاں چیزاں بڑے بڑے کام کر جاندیاں نے او دی قدرت دے کارخانے دے اندر چھوٹیاں چیزاں بڑے کام کر دیاں نے تو باہ میری نے خیال آیا کہ میں کعبہ ہی نہ بٹھا دے ماں انہاں مکیاں میرا استقبال نہیں کیتا ان نبی پاک دے آمد تو 1000 سال پرانی گل ہے اللہ نے رضا فرمایا انہا والا بیتیوں دیا للناس للذی ببکت مبارکا وہدن للعالمین جبانو اللہ نے اپنے گھر بچاما دی تدبیر کی تھی تو ہماری دے دینے جو خیال ہے میں کعبہ مٹا دے وہ دے سر دے اگر شدید درد شروع ہو گیا انہیں سارے لشکر دے حکیم بلا لیں حکیمہ نے بڑا علاج کی تا سر دا درد ٹھیک نہیں ہو گئے جنہیں ملے ادھی رات بیلا آیا جنہیں سب تو بڑا عالم سی دے خیمے بھی اندر آیا کہنے لگا کدھرے تو کعبے نہ مٹاوان دا خیال تے نہیں کیتا تو باہماری کہنے لگا ہاں میں کعبہ مٹاوان دا خیال کیتا ہے عالم نے آخیا تو چلیا کنوں مٹا دیا گلاں پہ کرنا ہے جدو ساری کائنات مٹ جاوے گی ایک کعبہ ادو بھی موجود رہے گا جدو کچھ بھی نہیں سی ایک کعبہ ادو بھی موجود سی انہوں مٹاواں دا خیال نکال دے تیرے سر دا درد ٹھیک ہو جائے گا انہیں کعبے وال منہ کر کے ہاتھ جوڑے کہنے لگا ربا مینوں شفا دے دے میں تیرے کعبے دی عزت تکریم کراں گا تے سر دا درد اسے ویلے ٹھیک ہو گیا نوجوانوں آ جڑا کعبے تے کالا غلاف ہے یہ سب تو پہلے تپا ہماری نے چڑھایا سی انہوں خیال آیا ہے تے بڑی عظمت والا گھر ہے تھوڑا جا حولا بولو بار آواز نہ جائے ہاتھ نہیں چکنا مت کدھرے کو شہید نہ ہو جائے میں نہیں آکھیا بے جو میں نہیں آکھیا نیچے آجو اس وجہ تو کہ میں کہنا جتھے بھی کھڑے ہو بس حضور دا ذکر سنی جاؤ تے سبحان اللہ بولی جاؤ حاضری سارے دی لگ جائے اجڑا کعبے تے کالا غلاف ہے نا ایک کعبے دی عظمت دی وجہ تو تے تکریم تے عزت دی وجہ تو نا مکان تے بڑے نے پر کدے کسی تے غلاف ویکھیا تے کتاباں تے کائنات چ بڑیاں نے غلاف کعبے قرآن تے ہی ہوندا ہے الماری چینیاں کتاباں ہوں تے بندہ آکھے نا قرآن پاک لے کے آتے بچے نو بھی پتہ ہوندہ او غلاف ہے نا جدے تے اے قرآن پاک ہے قبران تے زمانے چ لکھاں تے کروڑاں نے پر چادران داتا پہ یا دربار تے چڑھ دیا نے اے جڑی چادر تے اے جڑا غلاف ہوندہ نا اے عظمت دی نشانی ہوندی ہے اے عظمت والی چیز نو تائیوں تے اسی تیاں دے سیرہ تے چادران دینے ہاں کیوں چادر عظمت والی چیز تے دے دی ہے اسلام میں چھپا کے اوہی چیز رکھی جاندی ہے پردے چ جڑی عظمت والی ہوئے اسی دیاں نو آج تے دسنا چاہنے ہاں کہ اے مسلمان دی بیٹی تو عظمت والی ہے تیرے سر تے اس واسطے چادر دیتی جاندی ہے اپنے سر تے چادر رکھ پردے چ رہ کیونکہ تو عظمت والی ہے یار خزانہ ہوئے انہوں چوکے چ تے نہیں نہ رکھی دا انہوں چھپا کے رکھی دا تالا لگا کے بینک چ رکھی دا کیوں خزانہ ہے بیٹی نو ایسے واسطے پردے چ رکھی دا انہوں قید نہیں کر رہے انہوں دسنا چاہنے ہیں دھیے تو خزانہ ہے تے خزانے چھپا کے رکھی دے تو اسلام دا گہنا ہے تو خزانہ اسلام دا بیٹی گرامی قدر حضرات کعبے تے کالا غلاف چڑھایا تبہ میری نے طواف کیتا انہیں کعبے دا کہہ لگائے تے بڑی عظمت والا گھارے گرامی قدر حضرات جدو کعبے دی عظمت نو تسلیم کر کے نا تے کعبے دا طواف کر کے تبہ میری اپنا لشکر لے کے ٹوریا جدو 300 میل دا سفر کیتا نا ایک چٹیل میدان آیا ایک بیابان آیا اتھے آکے نا تے سارے او دے لشکر دے علماء رک گئے انہاں آکھیا اساں ایتھوں نہیں جانا ایتھوں نہیں جانا انہیں آکھیا وجہ اب میرے والے بیکھیا جے اتھوں دے علماء پتہ کر دیں کہندے نے مٹی وچ محمد دی خوشبو پہ آندی ہے یہ میرے نبی دے آمد تو 1000 سال پرانی گل علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ نے بخاری شریف دی شرح چ لکھے
علماء کہنے لگے اس مٹی جو کملی والے دی خوشبو ہوندی ہے انج لگدا ہے ایتھے کملی والے دا مدینہ بنے گا تو ہماری نے پوچھا محمد کون ہے مدینہ کی ہے کہنے لگے او جڑا کعبہ دیکھ کے آیا ہے او سونا پیدا ہوئے اوتھے آوے گا ہجرت کر کے ایتھے آوے گا ایتھے کوئی شہر بنے گا جدا نام مدینہ طیبہ ہوے گا ایتھے گنبد خضرا بنے گا انہاں نے دسیا کتاباں وچ پڑھے آئے ایتھے اللہ دے آخری نبی نے ہونا ہے انہاں اساں یہ جگہ چھڑ کے نہیں جانا اساں محمد دی زیارت کرنی ہے اساں سونے دی اودیکاں کرنی آنے تو کہنے لگا کہ آن دا ذکر آسمانی کتاباں دے اندر ہے پر میں بھی نہیں جانا میں بھی محمد دا انتظار کراں میں بھی انتظار کرنا محمد دا اور میں تو انہیں ملا سناوا انہیں بھی ڈیرہ لا لیا خیمے لگ گئے اعلی حضرت فاضل بریلوی ملفوظات فرماتے ہیں کہ دن سلیمان علیہ السلام دا تخت ہوا چڑھتا جا رہا اچانک آپ نے حکم دیتا ہوا نو میرا تخت زمین تے اترے اپنے تخت دیتے اپنی نالین تے جوڑے تے اپنی جتی مبارک اتار کے نا تے حضرت سلیمان پیدل ٹر پہ جنہ نے عرض کی تھی حضور اسی جن تواڈے غلام ہاں انسان غلام نے پرندے غلام ہوا غلام ہوا نو حکم دیو حضور تانوں اٹھا کے لے جائے پیدل کیوں چل دیو سنو حضرت سلیمان علیہ السلام نے فرمایا اس مٹی جو میں محمد دی خوشبو پہ آندی میں انج لگدا ہے ایتھے محمد دا کدے مدینہ بنے گا اج جتی اتار کے پیدل ٹر کے آن والیاں امتاں نو محمد دے مدینے دا ادب دس کے چلے آؤں او مدینہ طیبہ ہے گرامی قدر حضرات پاکستان کیوں بنیا مذہب دی بنیاد پہ ہے نا ملک بنن دی کچھ وجہ ہوندی ہے پاکستان بنیا مذہب دی پوری دنیا چ ایک کوئی ملک ہے پاکستان جڑا مذہب دی بنیاد تے بنیا کچھ ملک باندے نے امام ابن خلدون نے مقدمہ ابن خلدون دے اندر جڑیاں ملکاں دیاں وجہ لکھیاں کہ ملک کیوں بنے اگر میں وجہ عرض کراں تے مینوں وقت درکار ہے کوئی ملک مذہب دی بنیاد تے بندا ہے کوئی قوم دی بنیاد تے کوئی زبان دی بنیاد تے بندا ہے کہ ساڈی زبان تواڈے نال وکھری ہے سانو علیحدہ کر دے کوئی قوم میت دی بنیاد تے بندا ہے کوئی لسانیت دی بنیاد تے بندا ہے کوئی مذہب دی بنیاد تے بندا ہے پوری دھرتی تے ایک کوئی مدینہ جڑا عشق رسول دی بنیاد تے بنیا او دی وجہ کی میں او عرض کر دینا تبا ہمیری نے جدو اپنے خیمے لگا لینا تے سارے علماء نو بلا کے تے کہنے لگا ذرا کتاباں پڑھ کے دسو محمد نے کدوں آنا ہے نجومی کہنے لگے تے علماء کہنے لگے اے تے پتہ ہے آنا ہے کدوں آنا ہے اے کسی نو نہیں پتہ انہیں آکھا چلو تسی بھی انتظار کرو تے میں بھی انتظار کرنا ایک دن گزریا دو دن گزرے دو تین دن گزرے مہینہ گزریا 4 مہینے 5 مہینے 10 مہینے سال 2 سال 3 سال گزر گئے اج اتھے آج مدینہ طیبہ نا اتھے طبہ ہماری خیمے لگا کے بیٹھا ہے اتھے کوئی آبادی نہیں کوئی بستی نہیں چٹیل میدان ہے کچھ عرصے دے بعد انہیں نجومیت علماء نو بلا کے پوچھا تھا کتاباں چ ویکھو کو پتہ کرو محمد عربی کدوں آنا ہے میں پوری دنیا نو فتح کرنے جانا ہے پر میرا جی کردا ہے میں محمد عربی دی زیارت کر کے جاواں انہاں آکھیا کتاباں چ کدھرے نہیں لکھیا کدوں آنا ہے اے حالات دسن گے اے واقعات دسن گے کہ کدوں سونے آنا ہے اللہ نے قرآن مجید فرمایا کہ جدوں حبس ود جائے نا تساں ویکھیا نا گرمی ود جائے جدوں تے سیانے بزرگ نا چٹیاں داڑیاں والے کہندے نے اج حبس بڑی ہے تے اج بارش آوے گی جدو خاموشی ہو جائے نا تے لوگ کہندے نے کسے طوفان دی علامت ہوندی ہے قرآن مجید وچ اللہ نے ارشاد فرمایا جدو ٹھنڈی ہوا چلے نا هو الذی یرسل الرياح اللہ فرماتا جدو او اللہ ہوا بھیجدا نا ٹھنڈی تے اے بچیاں نوں بھی پتہ ہے بدل چھا جمن ٹھنڈی دی ہوا چلے تے کہندے نے بارش آوے گی او ہوا دس دیئے بارش آنی تے بارش ہوندی ہے رحمت کملی والے دے آمن تو پہلے بھی انج دیاں کو رحمت دیاں ہواواں چلیاں تو لوگاں آکھیا رحمت آن والی ہے انج دے واقعات ہوئے کہ لوگاں نو پتہ لگ گیا کملی والا رحمت بن کے آمن والا
ہوا دس دیئے اے بدل کالے دست کے رحمت دی بارش آنی ہے اے واقعات پہ دست دے سن کے کملی والے رحمت للعالمین بن کے آنا ہے گرامی قدر حضرات انہیں آکھیا کوئی پتہ نہیں کدوں آنا ہے مجھے آنا ہے تو بانیا کہ چلو تسی بھی انتظار کرو تے میں بھی انتظار کرنا انتظار کر رہے میرا ایمان کہندے ہونگے کر دیں انتظار بڑی دیر ہو گئی کر دیں انتظار بڑی دیر ہو گئی آوی جہن تیار بڑی دیر ہو گئی آبی جہن تیار بڑی دیر ہو گئی آشین شابہ تیریاں راواج ہاں کھڑا ہنجوان دے لے کے ہار بڑی دیر ہو گئی ہنجوان دے لے کے ہار بڑی دیر ہو گئی اے ہنجوان دے لے کے ہار بڑی دیر ہو گئی کیوں جوانوں تو با میری بھی انتظار کر رہے علماء بھی کری جا رہے ایک دن انہیں سب تو بڑے عالم نو اپنے خیمے چ بلایا کہنے لگا پتہ نہیں محمد صلی اللہ علیہ وسلم نے کدوں آنا میں چلے ہوں ان توجہ میرے والے نوجوانوں انہیں 300 مکان بنوایا کنے اچھا بولو 300 مکان بنایا لو بھائی مدینے دی بنیاد رکھ دیتی گئی 300 علماء اپنے لشکر دے اونا دی اپنیاں کنیزاں دے نال شادی کی تھی ایک عالم نو ایک گھر دیتا ویچ ایک مکان بنایا ڈبل سٹوری اور جدوں لوگاں نو ککھاں دیاں کلیاں نہیں سن مل دیاں اس دور چ انہیں ڈبل سٹوری مکان بنایا جڑا سب تو بڑا بڑا عالم سی انہوں خیمے چ رات نو بلایا نوجوانوں نے بلا کے سونے دے نال ایک خط لکھے آؤ سونے دے پانی دے نال خط لے کے کہن لگا کملی والی پتہ نہیں تو کدے آنا ہے سونے پتہ نہیں تو کدے آنا ہے میں آج ہی تیرا کلمہ پڑھ کے تل چلے آؤں سونے میں کچھ نہیں منگدا تیرا گھر میں بنا کے تل چلے آؤں جدو مدینے آویں سونے اپنے گھر میں جی آ کے بسنا آئی تے کملی والے میں تیرا گھر بھی بنا چلے آؤں سونے میں تیرے خدمت دے واسطے یہ 300 عالم بھی چھوڑ چلے آؤں عرض کردہ سونے پتہ نہیں تو کدوں آنا ہے پر جدو بھی آویں جدو اپنے غلامہ دی گنتی کریں بیچ میری بھی گنتی کر لیں میں آج ہی تیرا کلمہ پڑھ چلے سونے دے پانی نہ خط لے کے عالم نو دیکھ کے کہنے لگا جے تیرے ہوندیا محمد آ جامن تے میرا خط دے دے میں جے تیری عمر وفا نہ کرے تے او نہ آواں تے انج کری پھر اے خط جاندا جاندا اپنی اولاد نو دے جائے تے جے تیری اولاد ہوندیا بھی نہ آون تے انہاں نو کہیں اپنی اولاد نو اونوں کہیں اپنی اولاد نو جب تک محمد نہ آون پاویں ہزاراں سال گزر جان اے خط میرا محمد نو پہنچا دے آجے نوجوانوں جڑے ویلے طبا میری ٹریا میاں صاحب دی زبان سے اگا دے کہندا ہوے گا حدوں پوت جدائی گزری یار نہیں مکھے دکھایا مولا میرا یار ملنا
ویلا کیوں نہیں آیا نوجوانہ ویلا گزرتا جا رہا طوفان میری چلا گیا اس گل نو 1000 سال گزر گئے 1000 سال دے بعد میرے نبی مکے جب پیدا ہوئے نوجوانوں میرے نبی نے 53 سال مکے گزارے 53 سال مکے گزار کے جدو کملی والے ہجرت کر کے مدینہ طیبہ والے آ رہے ادھر مدینہ دے لوگ میرے نبی دی اڈیکاں پہ کر دے نہیں مدینہ دے لوگ میرے نبی نو ویکھ کے کلمہ نہیں پڑھیا محمد اللہ سن کے کلمہ پڑھیا نا سن کے کلمہ پڑھ لیا تھوڑا جا اونچا بولیا میں پہلی بار جب مدینہ طیبہ گیا تے ناروبال دے ایک میرے علامہ صاحب دوست ویسی صاحب مینوں کہنے لگے آسی صاحب تسی بڑیاں زیارتاں کیتیاں ہون گیاں اج میں تانوں ایک خاص زیارت کرا کے لے آواں میں کہ چلو امن مدینہ دیاں پرانیاں گلیاں دے وچوں لے کے گئے ایک مقام تے مینوں کھڑا کر کے کہنے لگے آسی صاحب آؤ جگہ جتے ہجرت والی رات کھلو کے مدینے والے کملی والے دا انتظار کر دے سن او بختاں والی جگہ میں جدو اوتھے کھلو کے تے اے اس طرح مکے والے ویکھیا نا تے میں پوچھیا ویسی صاحب مدینے والے ایتھے کیوں کھلوندے سن کہنے لگے آسی صاحب میں سنیا ہے کہ اس دور دے اندر مدینہ طیبہ چ اس سب تو بلند تے اونچی جگہ سی ایتھے کھلو کے بڑی دور تک نظر ہوندا سی میں اکھ بند کر کے اتھے کھلو کے جدو تصور کیتا میں کہا واہ مدینے والے ہو او کھلو بھی اونچی جگہ جاندے ہو تے اونچی جگہ کھلو کے تے اکھیاں بند کر کے آوازاں بھی مار دے ہوگے تے نوجوانوں کسی نو کسی دی سکھ ہوئے نا نہیں سمجھے کسی نو کسی دی تانگ ہوئے نا کسی نو کسی دی اڈیک ہوئے نا کسی نو کسی دا انتظار ہوئے نا اس زمین تے کھلو کے اڈیکا نہیں کر دے اچھیاں جگہ تے کھلو جاندے نے تے واو عشق والے ہو تے اڈیکاں والے ہو کھلو بھی اچھی جگہ جاندے نے تے پھر بھی انہاں دی تسلی نہیں ہوندی وہ اڈیاں چک کے نا تے پباں دے تے کھلو کے تے پباں پار کھلو کے ہور اچھے یار دیاں راواں اڈیک دے نے ہور اچھے ہو کے نا اڈیاں چک کے پباں پار کھلو کے تے ماہی دیاں اڈیکاں کردے نے تے پوچھ کسی اس کولوں جنوں کسی محبوب دی اڈیک ہوے رب کعبہ دی قسم دروازہ ہوا نال بھی کھڑ کے تے انہاں نوں انج لگدا جویں یار آیا جنہاں نوں اڈیکاں ماہی دیاں ہون او مدینے والے کھلو گے اونچی جگہ 17 دن جی میں 17 دن گزر گئے مدینے والے نو اس جگہ کھلو کے انتظار کر دیں جدو گرمی ہوندی ہے تے گھر چلے جاندے نے دوپہر ویلے عصر ویلے پھر آ کے اس مقام تے کھلو کے نا ٹھنڈے ویلے تے حضور دی راہ اڈیک دے 17 دن گزر گئے اونچا بولیا اسی تے 5 نمازاں پڑھ لئیے نا تے اپنے آپ نو ولی سمجھن لگ پے نے میں ولی ہاں تے باقی سارے دوزخی نے ہے نا ایتھے پوچھ کسے انتظار والے کو الانتظار اشد من الموت عربی چ کہندے نے کہ انتظار جڑا ہوندا نا اے موت نالوں سخت ہوندا ہے گجرات جاؤ نا کدے تو اوتھے ایک بابا کاواں والی سرکار اصل نام ہے حضرت بابا کرم دین سرکار المعروف حضرت بابا کاما والی سرکار اتھے جا کے کدے روزہ پاک تے ویکھو تے مزار اقدس تے کوے بڑے کاں بڑے ہوندے نے بابا جی نے ساری زندگی کویاں نال تے کاواں نال پیار کیتا کسی ایک دن عرض کی حضور لوگ کبوتر پال دے نے کوئی کبا پالدا ہی نہیں کوئی حضور کو چڑیا پالدا ہے کوئی کبوتر پالدا ہے کوئی طوطا پالدا ہے کوئی مور پالدا ہے لوگ سونے سونے پرندے پال دے نے کالے رنگ دا کاں اینوں تے کدے کدے پیار کیتا ہی نہیں تسی ایدے نال کیوں پیار کردے ہو حضرت بابا کاواں والی سرکار نے فرمایا میں سنیا انہاں کاواں دی عمر بڑی لمبی ہوندی ہے حضرت علامہ امام تمیری رحمت اللہ علیہ حیات الحیوان دے اندر لکھ دے نہیں کبیاں دی عمر ہزاراں سال ہوندی ہے
کسے کعبے دی عمر 500 سال ہوندی ہے کسے کعبے دی عمر 1000 سال ہوندی ہے کعبہ اپنی طبعی موت کدے بھی نہیں مردا انہاں دی طبعی موت تھوڑی ہوندی ہے کعبے زیادہ حادثات دی موت نال مردے نہیں طبعی موت تھوڑے مردے نہیں انہاں دی عمر بڑی لمبی ہوندی ہے کسے بجلی دی تار نال لگ کے مر جان گے آندھی تے طوفان آوے کسے جگہ نہ ٹکرا کے مر جان گے کعبہ اپنی طبعی موت تھوڑی مردا ہے یہ حادثیاں نال بہت مردا ہے کبیاں دی عمر بڑی لمبی ہوندی ہے فرما دینا میں کبیاں نال سبحان سے پیار کرنا اور کسے دن میرے بنیرے تے او بھی کام آ جائے جنہیں محمد دی زیارت کی میں سبحان دینا نال پیار کرنا اور کسے دن میرے بنیرے تے آ کے کہاں ہی بہ جائے جنہیں کملی والے دی زیارت کی تھی ہوئے وہ ڈیکا والے میں توڑی عظمتاں تو صدقے ننو شباز کہہ رہا سی او شعر سناؤ یا تسی جاگ دے تے میں سنا دے سبحان اللہ وہ آنکھیں جنہوں اڑی کے کملی والے دی ایک باری اچھا بولیا جو سبحان اللہ میرا جی کرتا تسی سبحان اللہ کہو تے آواز لے کے نا تے ہوا مدینے چلی جائے تے گنبد خضرا دا بوسا لے کے ہوا آنکھیں کملی والیا میں اکھی ویکھ کے آئیاں لاہور دی ایک گلی چ بیٹھ کے نا تیرے غلام تیریاں راواں پہ اڑیک دے نہیں اچھا بولو سبحان اللہ عارفان دے سلطان جدے انتظار بل گئے تے آ فرماندے نے میں کو جی میرا دل برسانا میں کیوں اسنو میں انتظار سنانا سی نا آگے مقام قباء تے آئے تے پتہ لگا جی آگے مدینے والے مقام قباء تے گئے جلوس لے کے میرے نبی نو مدینے آئے اجڑے پوچھتے ہیں نبی آوے تے جلوس کتھے لکھے آئے اے مدینے لکھے آئے حضور مدینے آئے تے جلوس سی تے بچے نعرے پتہ کی لگا رہے سن جاء رسول اللہ جا نکے نکے بچے مدینے دی گلیاں چ دوڑ دینے تے ایک دوجے نوں کہندے نے جا رسول اللہ رسول اللہ آ گئے تسی بھی کی کہندے ہو مرحبا مرحبا آ گئے مصطفیٰ انہوں تے میلاد کہندے نے تے مدینے دے بچے بچے بنا دے رہے نے حضور دا جلوس آیا نا جدوں مدینے دی گلیاں وچ لوگ کتاراں چ کھڑے جیڑے گلی چو قبیلے چو حضور گزر دینا وہ قبیلے دا سردار کہتا ہے حضور اب میری کوٹھی آ جاؤ میرے کول اتنے مربع دمین ہیں جننے تو آڑے پرونے آؤں گے نا مکیوں میں سنبھالاں گا جننے جانور آؤں گے نا کملی والے آ میریاں پہلیاں تے کھیت چارے واسطے حاضر نے او میرا ڈیرہ حاضر ہے تیرے جننے تھوڑے غلام آمن اے میری کوٹھی حاضر ہے ایک ایک قبیلے دا سردار ہاتھ جوڑ کے حضور میرے پرونے بن جاؤ اے خدا دے عرشہ دے پرونے آ جا نا میرا پرونا سونے بن جا دو جبانوں لوگ ترلے پہ کر دینے گرامی قدر راجت میرے آقا دی سواری گزر دی ہے ہاتھ جوڑ کے سارے آنکھ دینے قدیا قریبان دے محلے رسول اللہ کدیا قریب دے محلے اکھیاں بند کر لو تے ہاتھ
ہاتھ اس طرح اج انج نہیں انج بلند کریا جی شرماؤ نہ کر لو اج کر لو نہ شرماؤ تے ہاتھاں دا پیالہ بنا لو سخی جڑے ہوندے نا بوئے تو منگتے خالی نہیں بھیج دے کیونکہ منگتے دا جانا کچھ نہیں پر سخیاں دے بوئے نو لاج لگ جانی ہے اس واسطے سخی بوئے تو خالی منگتے نہیں بھیج دے اسی آیا سخیاں دے سخی دے بوئے منگتا بن کے تے منگن کی آیا دیدار آؤ سرکار نو دعوت دئیے سارے رل کے مل کے سارے میرے نال پڑھیے کدیا قریبان دے محلے یا رسول اللہ کدیا قریبان دے محلے یا رسول اللہ کملی والے ساڑے کل صدق ابو بکر ورگانے ساڑے کل عدل عمر ورگانے ساڑے کل حیاء عثمان والی نہیں ساڑے کل شجاع علی والی نہیں ساڑا عشق بھی بلال ورگانے ساڑی عبید بھی اویس والی نہیں کرتے کدے آ جائے تیرا جاندہ کچھ نہیں ساڑا کم بن جاندہ آئی تو مل کے سارے پڑھو کدیا قریبان دے محلے کدیا قریبان دے محلے یا رسول اللہ اسی کہہ رہے آؤ گناہگاران محلے یا رسول اللہ گناہگاران تیرے محلے یا رسول اللہ کدیا قریبان محلے یا رسول اللہ گناہگاران تیرے محلے یا رسول اللہ نوجوان میرے آقا جی سواری آ رہی میرے کملی والے فرماندے نے میری سواری نو چھڑ دے ہو انہوں پتا میں کدا پرونا پڑنا جیڑی سواری تے نبی بہ جے انہوں پتہ ہوندہ ہے تے نبی نو نہیں فرمایا میری سواری نو چھوڑ دے نو پتہ میں کیڑے گھر دا مہمان بننا ہے جیڑے قبیلے دے بچوں گزر جاندی ہے نا سواری کدے غور کیتا جی اللہ میں نو تو انہوں بار بار نصیبت کرے جنہ ویکھا انہوں نے پتہ جنہ نہیں ویکھا اللہ انہوں نے بھی وکھاوے سارے انہوں وکھاوے سانو مسجد نبی چ کدے رمضان شریف دے روزے دی افطاری کر کے ویکھو اور جدو مدینے دی گلی چوسی گزرے نا رمضان شریف چ یقین کرو مدینے دے چھوٹے چھوٹے بچے سفرے لا کے گلیاں چ بیٹھے ہیں تے اسی گزر دے ساتھ ہاتھ پکڑ کے کہندے سن میرا پرونا بن جا ساڑی نیت ہوندی تھی کہ مسجد نبی دے اندر جا کے نا حضور دے گنبد خضرہ دے سامنے بیٹھ کے افطاری کریے اساں گزر جانا تے انہیں رون لگ پڑنا او بچے رون لگ پیندے مدینے دے کو گزر جاوے نا چپ کر کے تے رون لگ پیندے نے کہ یہ میرا پرونا نہیں بنیا جدو لکھاں لوگ ایک ویلے بیٹھ کے مسجد نبی چ افطاری کردے ہوندے نا تے میرے ورگے اوتھے کھلو کے سوچ دے نے واہ مدینے والے او 1500 سال بعد تسی نبی دے پرونے نال اینا پیار کر دیو جدو کملی والا آیا ہوئے گا تسا کنا کو پیار کیتا ہوئے گا تسا سونے نا کنا کو پیار کیتا ہوئے گا میرے نبی دی سواری مدینے دی گلیاں چ جا رہی یاد ہے حضرت ابو ایوب انصاری انہیں سجدے چ سر رکھیا تے باہر گلی چ نہیں نہ آئے او سجدے چ سر رکھ کے رو رہے نالے روندے نالے آوازاں پہ مار دینے تے عرض پہ کر دینے دو عالم کے داتا مدینے کے والی دو عالم
عالم کے داتا مدینے کے والی تو آجا کبھی اوڑ کے کمل کالی تو عالم کے داتا مدینے کے والی تو آجا کبھی اوڑ کے کمل کالی تو عالم کے داتا مدینے کے والی حضرت ابو ایوب انصاری سجدے چ روک کے دعا پہ کرتے تے لوگ کے کہندے نے سونیا میں کیڑے مان تے بلاواں میں تے کسی قبیلے دا سردار بھی نہیں میرے کول تے زمیناں تے مربے بھی نہیں میرے کول تے کوئی حویلی بھی نہیں کدی تینوں آکھا سونیا اپنے غلاماں نو میری حویلی چ ٹھہرا لویں تے رو رو کے سجدے جے پہ آکھدے نے جے کدے میرا پرونا بن جائے سونیا میری کلی نو بھاگ لگ جاندے نہیں تے رو کے عرض پہ کردے نے یاد تیری دام دیوا بالیا اے یاد تیری دام دیوا بالیا آوی جا بلے زلفا والیا مل کے پڑھئے آوی جا بلیل زلفا والیا لو نوجوانوں میں گلوں کا دیواؤ میرے نبی دی سواری ٹوری ٹوری آگئی حضرت ابو ایوب انصاری دے دروازے سے بہ گئی لوگا دروازہ کھٹکایا فرمایا ابو ایوب باراؤ کملی والا تیرا پرونا بنے آئی ابو ایوب انصاری نے دروازہ کھولے آؤ اپنے بختہ پہ ناد کیتا کملی والا لے کے اندر گئے سارا دن لوگ ملنا دے رہے جدو رات ہوئی دروازہ بند کیتا نوجوانوں کملی والے ابو ایوب انصاری دی فیملی دے نال بیٹھے تے میرے آقا نے فرمایا ابو ایوب او خط لیا جڑا تبا ہماری نے دتا خط لے آؤ پرانا جا صندوق کھولیا وچوں خط نکالیا پیش کیتا میرے نبی پڑھیا تو با ہماری نے لکھا جی میں کلمہ پڑھ چلیا نوجوانوں اے جیڑا توبہ ہماری نے خط جڑے عالم نو دیتا سی نا او عالم دی نسل چوسن حضرت ابو ایوب انصاری دی ابو ایوب انصاری دے گھر میرے نبی کیوں آئے کیونکہ اے او مکان سی جڑا 1000 سال پہلے طبہ ہمیری میرے نبی واسطے بنا کے گیا سی جب خط کھول کے ابو ایوب انصاری نے پڑھیا نا تے رو کے تے قدم پھڑ کے کہتے نے سونیا دنیا سمجھ دیئے تو میرا پرونا بن کے آیا ہے ایک خط پڑھ کے سمجھ آئیے سونیا گھر تیرا سی میں تے تیرے گھر دا پرونا بن کے پہ واسطہ سا آتے اسی تیرے گھر دے پرونے بن کے پہ واسطہ دے سا گھر تے مائیا 1000 سال پہلے تیرا بن گیا سی یہ بھی پتہ لگا میرے نبی نے پتہ سی کہ 1000 سال پہلے طبہ ہماری مدینے میرا گھر بنا گیا ہے کہ میں اپنے گھری چلیا گرامی قدر حضرات پتہ چلیا کہ کتابہ دے ویچی نہیں لوگاں چ بھی میرے نبی آمان دیاں خبراں میرے نبی تو 1000 سال پہلے موجود سن گھر بھی بن گئے سن سارے انتظام پہلے ہی ہو چکے سن رسول عربی صلی اللہ علیہ وسلم دے آمان دے اے میلاد کو میں تے تسی نہیں منا رہے میرے نبی دے آمان تو پہلے بھی میرے نبی دے میلاد ہمیشہ تو ہوندے آ رہے لو بھائی ان جڑا دائیہ قلبی والا واقعہ ای بھی میرے نبی دا انتظار جے او دھیاں انتظار کر دیاں سن نا میرے نبی دے ہوندہ جدو باپ دفن کر دے سن تے دھیاں انتظار کر دیاں سن پھر اس مصطفیٰ دا لو میں 5 منٹ جو سنا دے ماں تھکے تے نہیں حق تے بندہ تھک جاؤ بڑے ویسے ماشاءاللہ تسی مقدرہ والے ہو کہ بڑی بات ہے کہ تسی تھکے نہیں بالکل حضور دی گل تے کون تھک دے ہاتھ کھڑا کر کے بکھاؤ بلا سارے من جڑے جڑے تھک گئے ہو
ان ہاتھ چوک کے بولو میں کچھ نہیں کہتا بھائی تسی تے بالکل نہ بولے تو انہوں کدھر نظر ہی نہ لگ جائے صدقے جاواں ان جو سبحان اللہ بول دے نا جنہ لنگر پہلے کھا لیا ہوگا جنہیں حضور دا لنگر کھادا ہے یا جا کے کھانا او بولے سبحان اللہ تے جدی امی نے دسیا تو پلیا ہی حضور دے لنگر تے میں او بولے سبحان اللہ بس میں 5 منٹ چرچ کر دے ماں داہیہ قلبی مدینہ دی گلی چارے نوجوان بڑا سونا سی انہا سونا کہ چہرے تے نقاب رکھ دے بڑی تفصیل دالا واقع مگر میں 5 منٹ چبا سنا کے اجازت چاہاں حضور نو سونا لگا میرے نبی رات نو دعا کی تھی اللہم مرزق الاسلام داہیت قلبی عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائی تو دوزخی جو ساڑھ لی بنائے ان میری غلامی دے میں جنت دا وارث بنا دے ماں صبح داہیہ قلبی رون دے ہی آگے عرض کی تھی جی میں 700 افراد قبیلے دا سرداراں بہت بڑے امیر انسان سن پھلاں دے باغاں دے مالک بہت بڑے تاجر عرض کی تھی جی میں نو پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے اللہ دی وحدانیت الوہیت اپنی ختمی رسالت دا اعلان سنایا داہیہ قلبی عرض کی تھی میں کلمہ تے پڑھ لماں پر رب نے میں نو معاف ہی نہیں کرنا حضور نے فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہدا کلمہ پڑھ کے پھر رو رہے حضور فرمایا ہن کیوں رونا ہے عرض کی تھی یا سید العالمین عجبی کو گناہ یاد اللہ نے او نہیں معاف کرنا حضور نے فرمایا کو بھی سنا عرض کی تھی سونے آسی پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے آتے تے میں اپنی قبیلہ دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آیا سرکار زارو کی تاروں پہ اللہ نے جبریل نو فرمایا جا میرے محبوب نو کہہ کہ انہوں فرما دیو پچھلے گناہوں دی معافی ہے تے آئندہ نہ کری معافی مل گئی داہیہ پھر رو رہے حضور فرما ہن کیوں رونا ہے عرض کی تھی ہے سید عالم عجبی کو گناہ یاد اللہ نے او نہیں معاف کرنا رحمت للعالمین نے فرمایا او بھی سنا عرض کی تھی سونیا میرے گھر بچے دی ولادت دا ویلا سی میں ہندوستان دے کسی دور دراز ملک دے اندر تجارت لے کے اس سال لے جا رہا تے بی بی نو کہہ کے گیا جے پتر ہویا تے بالمی تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے گی سونے آمہ چلا گیا تے کہ اس سال دے بعد آکے جدو میں دروازہ کھٹکایا نا ایک چھوٹی جی بچی دروازہ کھلیا تو میں نے پوچھ رہی ہے تو کون ہے میں پوچھا تو کون ہے تیاں والے ہو انہ دیاں نو پیوہاں تے بڑے مان ہو دے جائے کدے غور کیتا جی کو بھائی اپنی بہنوں چھڑک مارے نا تے وڈیرا جب باپ تڑپ کے کہندے خبردار میری تینوں کو چھڑک نہ مارے اے تو آڈا کچھ نہیں کھاندی ہے دبتی ہو جائے جو عید دن آ جانا تے اے بڑے باپ تو کپڑے مانگ دیاں ویرہ تو نہیں مانگ دیاں کیونکہ دیاں نو پتا ہوندہ کہ باپ دیاں نو کدے نہ نہیں کر دے کدے غور کیتا جی آج بھی بیٹی باپ دا پلو پکڑ لبے تے پیو چھڑا دے ہی نہیں کیونکہ انہاں دیاں نو پیوہاں تے مان بڑے ہوندے باپ سویرے فون کرے نا بیٹی نو کہ ماجو تیرے سسرال تے نو ملن ہونا تے سارے محلے دی بچی نو پتا ہوندہ کہ جو فلانے دے ابو نے ملن ہونا ہے کیونکہ دیاں نو پیوہاں دے چاہی وکھرے ہوندے نے گرامی قدر حضرات جدو داہیہ قلبی بچی نو پوچھا نا تو کون ہے وہ بچی اپنا نام نہیں دسیا انہوں ہورے کنیاں کو ڈیکاں سن پہ ہو دیا کہنے لگی آن والے میں اپنے بابا دی بیٹی ہوں وہ جنہیں باپ جے بیکھے نہیں کہنے لگی میں اپنے ابو دی بیٹی ہوں داہیہ قلبی کہنے لگی میں ایسے گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی تھی سونیا میرے لبا جو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تو میں ہوں میں ایسے گھر دا مالک ہوں عرض کی تھی کملی والا میں نے اکھا بچی لے میری لتوں نو جفا مار لے اور تے رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے تیری راواں ویکھدی رہیاں میں تینوں واجا مار دی رہیاں عرض کی تھی سونیا بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی داہیہ مرینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی تھی سونیا بچی دی صورت میرے نال مل دی ہے ایڈی پیاری بچی میرے خون نے دھولا ماریا دل کی تا بیٹی نو سینے نہ لگا لوا پھر خیال آیا لوگوں نے اکھنا ہے ساڑیاں دفن کر رہے آئے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نو یقین تیار کر میں دفن کرے آئی سنیا دی ماں نے قدم پھڑ لے کہنے لگی دایا مرینا میری ماں مر جائے گی عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے
جنگل پر جا رہے ہوں اے بیٹی راج میرا منہ چھم دی میں نو پیار کر دی نالے کر دیے بوال کتے ٹر گیا سے نالے دیکھ دیا راما بیخ دی رہی ہوں نالے نو باجا پا دی رہی ہوں عرض کی تھی سونیا میں بچی نال بول گئی نہیں وہ میرا منہ چم دی میں نو پیار کر دی نالے کر دیے بوال آجا نان کے چلنے بازار چ گزرے کہنے لگی بابا میں نو کھلونے لے دے نویں جوڑے لے دے عرض کی تھی سونیا میں بول دئی نہیں کملی والی جنگل آیا ہو بچی نو دھوپے بٹھا کے مودی قبر کھود رہے ہیں بچی اپنے سے پٹے نال میرا پسینہ صاف کر دیئے میں نو پانی پلا دیئے نالے کر دی بابا چھوے آ جاؤ بڑے سالہ دا تھکی آیا ہے آجا گھر چلنے عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں اولادا والے ہو آج بھی پیوں آدھی رات لے کرے آبے پتر سو جا دے آج بھی دھیاں پیوں آدھی راما اڑیک دیا ہونے آج بھی باپ کرے آبے کوئی نصیبہ والا پتر باپ دے سینے لگ دائی آج بھی دھیاں پیوں چپے مار لیں دیا ہونے عرض کی تھی سونے قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر کے دھکا مارے بچی دیا چیخاں نکل گئی نہ مٹی پانداریا میں نکلنے کے ہاتھ جوڑ لے کہنے لگی بابا مرینا نہ تے تیری راما ویخ دی رہی تے بابا مرینا نہ تے تینوں باجا مار دی رہی تے بابا مرینا تیری صورت جگی نہیں لگی کدے سامنے نہیں آوازی اے بابا مرینا میں کپڑے بھی نہیں مانگلی بابا مرینا میں کھلونے نہیں مانگلی عرض کی تھی سونے ترسنا آیا میں مٹی پاندہ رہا بابا بابا کر دی نہیں میری راتاں دی نیند مک گئی میرے دنہ دا یا رام ختم ہو گیا آج بھی سونے رات نو لیٹنا کرنا چودیاں بابا بابا دیاں بابائیوں دیاں نے عرض کی تھی سونے نے نکے نکے ہاتھ جوڑے کہنے لگی بابا یہ بھی نہیں کہنی ماری نو تیری بیٹی مار جا پر جاندی بار دس جا میرا قصور کی عرض کی تھی سونے ترسنا آیا میں مٹی باندھا رہے ہوں انہیں نکے نکے ہاتھ جوڑے نے آسمان پر بے کے کہنے لگی دلی چھت والے تینا بیٹیاں پیدے کیوں کرنے کدو تک مردیاں رواں گیاں کہنے لگی ربا میں سنیا تیرا جو نبی آنا ہے انہیں آکے بیٹیاں سینے نال لانے کہنے لگی بے آنا والے ذرا جلدی آجا دھیاں پر چلیانی عرض کی تھی سونیا بچی تو فنے ہو گئی میرے آقا نار سرکار کی داری مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسے آگے دائیا چپ کر جا کیوں پہ نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دائیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیوں دی کہیں کر دی ٹر گئی دائیا قلبی دوسری باری گل سنائی تے میرے آقا فرمایا ایک باری پھر سناؤ تین باری گل سن کے میرے نبی زاروں کے تار رو کے فرما سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے میرے نبی فرما جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث فرما تین بیٹیاں ایک حدیث فرما جنہوں رب دو بہنہ دے فرمایا میری سنت سمجھ کے پیار کر کے جوان کر کے بیٹی تے بہن دی شادی کرے وہ جنت وچ میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوں دی ہے تیاں نو میرے نبی جنت دیاں ٹکٹاں ہی بنا دیتا بہناں نو جنت دیاں ٹکٹاں ہی بنا دیتا جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیاں نو بھی عزتاں میریاں بھر گے کسے خالی
پتہ لگیا کائنات نو بھی تے دھیاں نو انتظار سی مصطفیٰ دا کدو سونا آوے دھیاں دی عزت رہ جائے شہباز نے شعر والو آکھیا پھر کدے سنا دے وانگے اللہ تعالیٰ ساڑی حاضری نو قبول فرمائے آمین واخر دعوانا الحمدللہ رب العالمین